اے منگن والا نہیں جانتا میں تا جاننا نا محبوب انہیں کہا کہ میں ناراض نہ تھی سا میں تارے ترازی ہاں صاحبو او ذرا غور کرے سو خدا دی عزت کی قسم ہے جس پاک حسین دا ذکر میں صرف 2-4 منٹ عرض کرنا چاہنا مدینہ تو رسول ہے جائے مدینے میں اچھا سبحان اللہ اللہ راضی تھشیا اچھا بولے سو مدینے والا نبی راضی ذرا ڈوئے حجات جبول نجف تا پیر راضی غور کرے سو قبلہ مدینہ الرسول توجہ میں ولوے مدینہ الرسول مغرب دی نماز دا ٹائم بھائی شرافت حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے مغرب دی نماز واسطے آپ نے آزان پڑھیے توجہ میں ولوں میں خان سے بانو ملک سے بانو مہر سے بانو نبی دے دیوانو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے مغرب دین آزان پڑھیے محتسب قبلہ ذرا توجہ میں ولوں میں آزان پڑھن والا بلال سنن والا لجپال اللہ راضیوں سیا میں توڑے اپنے علاقے دا توڑا اپنا بھیرا توڑا اپنا بالا خطاب ہوندن سادے بار دے علاقے دے اندر اپنے علاقے کوئی خطاب نہیں اگر کرنتے ہوں تا میرا حقیقت بات اللہ رسول دے دربار میں معافی منگتے آدھا میں علماء دے قدم چمتے آدھا بزرگاں دی دعا دے نال توڑی مجالی نہیں جو میرے نال نہ بولو لیکن ہن بولامن مقصد نہیں ذرا غور کرو آزان پڑھن والا کون ہے آزان پڑھن والا بلال ہے سنن والا لجپال ہے سنن والا ابو بکر صدیق ہے سنن والا عمر پاک ہے سنن والا ذوالنورین ہے سنن والا علی ہے سنن والا سنو سنو سنیاں دا پیر ہے میرے پیر امام حسین دی عمر علی مختصر اماں دی جھولی وچ توجہ میں کریں سو اماں دی جھولی وچے حسین اذان تھئیے اذان تو بعد حسین دے رومن دی آواز کیویں آئیے اذان تو بعد حسین دے رومن دی آواز نبی دے کناں وچ وی آئیے صدیق دے کناں وچ وی آئیے عمر دے کناں وچ آئیے ذوالنورین دے کناں وچ آئیے حیدر کرار دے کناں وچ آئیے او ملکو خانو اے کون حسین کل نبیاں دی حکمت دا اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی مدینے والا نبی راضی ہوئی رکھتا پتر مدینے والا نبی راضی ہوئی او کل نبیاں دی حکمت دا آدتا پیغام حسین نانا نانا اوہو بولے جنہیں سینے چ حسین دا پیار کل نبیاں دی حکمت دا آدتا پیغام حسین جی میں کل امام علی ہے سجنوں ایویں کل اسلام حسین اور جیڑا سب تے رب نے کرم ہے کیتا او کل انعام حسین میں کو اکثر لوگ محمد احد میرا اصلی نام حسین میں کو اکثر لوگ محمد احد میرا اصلی نام حسین بھائی شرف ذرا توجہ میں والوں میں ایڈی سیم ذرا توجہ کریں سو نبی دے غلاموں ذرا غور کرو حسین دے ایویں
روون دی آواز آئی قربان ونجاں پاک نبی دے بانگے بلال تو بلال اذان مکئیے حسین دے روون دی آواز آئی حق بندہ بلال اذان تو بعد تکبیر پڑھیا مسئلہ اینے مؤذن اذان پڑھے تکبیر آکھے نماز واسطے یا کہیں کوئی اجازت دینے تو تکبیر آکھ بلال تکبیر چھوڑیے فرض نماز چھوڑیے بلال دے کنے جڑا حسین دے رومن دی آواز آئیے ایمان والو بلال ٹر پائے چلتے چلتے پاک زہرا دے دروازے تے آئے آکے میں حسین کو جائے سینے دے نال لائے حسین کو چاہتے لوریاں کھڑا دینے غور کر لوریاں کھڑا دیندہ ہے بھائی مستر سے کیڑی لوری دیتی ہے سادیاں ماما ساکوں لوریاں دے دل سادیاں ماما ساکوں لوریاں دے دل کہیں دی اممہ اللہ دی لوری دے دیئے کہیں دی اممہ کیڑی لوری اے حسین کو بلال لوری کھڑا دے دے آنکھوں طرف دا قرآن پڑھا نا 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 توجہ کو نہیں غور کرے سو بلال انہیں صحیح کرے حسین کو بھائی شرافت حسین کو چاہتے بلال لوری کرا دیں دے پردہ کرے مرج البحرین مرج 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 البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان بلال ٹائم نہیں میں تفصیلاً بیان کرا آمدن بنسرے مطلب بلال قرآن دی لوری دیتی ہے حسین چپ کر گئے اور سنو ایمان والو بلال انہیں لوری دیتی ہے حسین چپ کر گئے نماز مغرب تھی گئی ہے میرے کریم آقا علیہ السلام فرمائے ابو بکر جی آقا فرمائے حسین دے رومن دی آواز پیان دی آئی کیوں نے حسین ملکو خانو مہرو توجہ کرو صدیقہ دے سونا بچے دی فطرت رومن بالے رنائیوں سی کوئی مسئلہ نہیں نبی فرمائے نانا بالان دی فطرت رومن ہے لیکن عام بالان دی فطرت حسین دی فطرت نہیں قبلہ میرے پاک نبی فرمائے عام بالاں دی فطرت لیکن میرے حسین دی اے فطرت نہیں حسین اے عام بالاں والی فطرت نہیں نبی فرمائے عمر جی آقا فرمائے حسین کیوں نہیں آئے آ جواب ہوئے آقا بالاں دی فطرت رومن میرے نبی فرمائے نہیں بالاں دی فطرت ضرور ہے لیکن حسین وچ عام بالاں والی فطرت نہیں غور کرے سو اے او حسین توجہ کرے سو اے او حسین ایمان والو ذرا غور کرے سو خدا دی عزت دی قسم ہے جڑا نانے مصطفیٰ دے موڈے تے سفر کریا نانے دے موڈے تے باویا نانے دی زلفاں کو پکڑ تے مہاراں دے طور تے نپیا اور اے او زلفین غور کرو اے او زلفین خدا دی عزت دی قسم ہے جڑی زلف دی قسم خدا قرآن چاہتی ہے محتسب دا حکم ہی تمیل پیا کرے نا کہ بلا غور کرے سو ملک سے توجہ میں ملوں اے دی سیف ارشد بھائی غور کرے سو جوے سے توجہ کریں سو اے او زلفان جو زلفان مدنی دیاں اللہ راضی ہوگی مدینے والا راضی ہوگی نجف دا پیر راضی ہوگی ون دعائی کربلا دا شہید راضی ہوگی دوئے ہاتھ چاہتے آگا سبحان اللہ مدینے والا راضی تھی سیا قبلہ غور کرے سو او زلفان مدنی دیاں او زلفان مدنی میں ول دیکھ سو او زلفان مدنی دیاں او زلفان مدنی دیاں ان زلفان دی وکھیری شان واہ واہ کھل جاون ہاں کھل جاون نازل ہوندے قرآن اے نازل ہوندے قرآن نازل ہوندے قرآن شرابت او
ان زلفتوں میں ول دیکھو ان زلفتوں ان واللیل اذا سجا یعوذ الفیل او ان زلفت میں جندوارا او ان زلفت میں جندوارا او ان زلفت میں جندوارا حسنین دیاں اے مہارا حسنین دیاں اے مہارا او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں ان زلفاں دی وکھری شان واہ واہ کھل جاون نازل ہوندے قرآن اے نازل ہوندے قرآن غور کرے سو کیا عکاسی کیتی ہے او ان زلفاں دے وچ جڑا چیرے اللہ راضی ہوئی او ان زلفاں دے وچ جڑا چیرے او ان زلفاں دے وچ جڑا چیرے غور کرو او ان زلفاں دے وچ جڑا چیرے او انہاں دا بلال وی آسیرے او زلفاں مدنی دیاں بہرحال ایمان والو انہیں بلال چاہے قرآن دی لوری دیتی ہے میرے نبی فرمائے ابو بکر حسین کیوں رونے آئے مرے کریم آقا فطرت بالاں دی روندل میرے نبی فرمائے بالاں دی فطرت لیکن حسین دیو فطرت آئی جڑی عام بالاں دے وچ ایمان والو غور کرے سو خدا دی عزت دی قسم ہے حسین دا رومن مرے پاک نبی کنے برداشت نہیں ہویا نبی فرمائے نہیں علی حسین کیوں رونے آئے علی نے وہ جواب دیتا ہے کریم آقا اندر آئے فرمانے میری بچی زہرا آدھی جی بابا حکم ہوئے فرمایا مرا حسین کیوں رونے آئے مرے پاک نبی دی پیاری بیٹی فرمے دیے بابا بچے دی فطرت بال روندے راندے لیکن سنو ایمان مالو نبی دے غلام توجہ میں والوں میں حسین رنے یقیناً میرا وجدان ہے میرا ایمان دے دل وچ آواز آئی سی او دل درد تو مدینہ تھیڑی او دل درد تو مدینہ تھی او درد جگر ہو دل اے ویسن گزارے تو اصلوں نہ ڈر ہووے سن گزار شرافت بھئی گل سنو ٹائم ہی نہ دائی گزر ونجنے او ٹائم تو دائی گزر ونجنے ٹائم میں دائی گزر ونجنے ٹائم مہمانہ دائی گزر ونجنے ٹائم علماء دا گزر ونجنے ٹائم ملکو تو دائی گزر ونجنے ٹائم خانو تو دائی گزر ونجنے پچھلے جہانے دی گلے میں گاگرہ بستی گاگرہ موڑ مظفر کر دوں پہلے آندے اگوں وال گاگرہ بستی کھوکر برادری آئی کل خانی آئی شرافت بھئی میں گیاں بیان ہویا ہے بیان تو بعد میں کنواں کنے کاری سیوا دعا مانگ دعا تو بعد ول پگ بداؤنی ہے میں دعا کرئی ہے میں کہ میاں پگ جایا اور خانوں ملکوں امیروں نبی دے غلاموں ذرا غور کرو پگ جایا ہے میں کہ میاں کون ہے اور جے کو پگ بدھاونی ہے
ایک جوان گے ملکو ادرو بن دے 8 مہینے دا معصوم چاہ دے آئے میں کو دے کاری سوائی معصوم کو پگ بدھاونی ہے اللہ دی عزت دی قسم میں ہاتھ جوڑے میں کہ میاں اے معصوم کو پتہ کہیں نہیں ہوئے پگ کیا ہو رہی ہے پگ دا ذمہ داریاں کینے نبھیل پگ دے اصول قانون دا پتہ کہیں نہیں ایک پتہ کہیں نہیں پگ دی ذمہ داری کینے چاونی ہے میں کو اتھائی خواجہ فرید دی گل یاد آئی ہے بس یہ گل یاد آئی ہے بس بیان ختم چشتی صاحب قبلہ تشریف گنن اوے ویسن گزرے تو اصلو نہ در وہ سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مقبول عرب و عجم خطیب اسلام شہباز خطابت مفتی اعظم پاکستان استاد العلماء حضرت علامہ مفتی محمد عبدالحمید چشتی صاحب سارے دوست تشریف رکھے سو بھئی مفتی صاحب قبلہ تشریف گنن سارے دوست بھی تشریف رکھے سو الحمدللہ جنہیں دا انتظار ای بحمدہی حضور استاد العلماء مفتی اعظم پاکستان مقبول عرب و عجم حضور قبلہ مفتی عبدالحمید چشتی صاحب دامت برکاتم العالیہ چونکہ مصروفیت آپ دی اتنی ہے جو ٹائم مخصوص ہوں دے جنہ ٹائم مقرر ہوں دے سائیں دی بس حاضری ہو سی انشاءاللہ تے آپ مہمانن تساں مہمان دا استقبال تا کرنا جان دے ہو اول چشتی سے دے بیان تا تساں ہمیشہ سن دے رہن دے ہو موبائلوں تے اور آڈیو ویڈیو دی صورت سن دے ہو چشتی سے قبلہ مجمع بولے تا آپ بولیں دیں جے نہ بولے سو تو صحیح وال بھائی جاوانی بولے سے ایمہ سے بالکل ہوشیار تھی تے باسو اور خصوصی توجہ سی اللہ پاک میری حاضری قبول فرماوے واخر دعوانا الحمدللہ رب العالمین